اس ووٹ نو تو ایک تھالی چولاں دی تے بریانی تے بیچنے والا، اس ایک ووٹ نو تو نالی اور گلی دی نظر کرنے والا، اس ایک ووٹ نو احسان تھلے دب کے دینے والا، تیرے لیے یہ معمولی چیز ہے۔ امام وقت نو پوچھ، کسے صحیح عالم دین نو پوچھ، اس ووٹ دی قیمت کی ہے۔ اے ایک ووٹ جد لی حسین ابن علی نے سارا خاندان اپنا شہید کرایا۔ کیا امام حسین بیعت کر لیندے پھر انہاں لی کوئی دین وچ چھٹی مل جانی سی کہ اگر تو بیعت نہیں کردا تے تینوں نمازاں نہیں پڑھن دینیاں، اگر تو بیعت نہ کرے تینوں روزے نہیں رکھن دینے، اگر تو بیعت نہ کرے تینوں میں حج تے نہیں جان دینا، اگر تو بیعت نہ کرے دیگر نیکی دے کام نہیں کرن دینے۔ کیا یزید نے اپنی بیعت نال یہ شرطاں لگائیاں سن کہ نماز نہیں پڑھن دیاں گے، اذان نہیں ہون دیاں گے، مسجد نبی دے دروازے بند کر دیاں گے، تینوں جمعہ نہیں پڑھان دیاں گے؟ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی دے امام سن، مسجد نبی دے خطیب سن۔ صرف ایک چیز سی، یزید کہندا سی کہ تو میری بیعت کر، مینوں ووٹ دے، تو ووٹ دے دے گا تے ساری دنیا راضی ہو جائے گی کہ محمد صلی اللہ علیہ وسلم دے نواسے تے دوترے نے یزید دے ہاتھ تے بیعت کر لی، لہذا تسی بھی اینوں خوشی نال قبول کر لو۔ اے جڑوا کہ حسین ابن علی اگر میری بیعت کر لے، کیونکہ لوگاں حضور صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دی عزت احترام ہے، آقا علیہ السلام نے انہاں دے متعلقہ پیشین گوئیاں بھی فرمائیاں نے۔ اگر حسین ابن علی یزید دی بیعت کر لیندا، یزید نو اعتماد دا ووٹ دے دیندا ہے، تے پھر دنیا یزید دے بادشاہ ہونے تے راضی ہو جائے گی، میرے خلاف کوئی سازش نہیں اٹھے گی، عوام میرے تے راضی ہو جائے گی۔ تو حضرت حسین ابن علی دا کی سی بات ہے، فرمایا نہ، میں تیری بیعت کرنو تیار نہیں، اگر میں بیعت کر لی تو قیامت تک لی آن والی امت نو رستہ مل جانا ہے کہ فاسق و فاجر دی بیعت کر دے جانا، فاسق و فاجر نو ووٹ دین دے جانا، انہوں اقتدار دے جانا، اور دا مجرم میں ٹھہرا گا، کیونکہ میں امام وقت ہاں، میں مسجد نبوی دا خطیب ہاں، لہذا اپنا خاندان قربان کر دینا قبول ہے، لیکن یزید لی اور یزید جیسے ظالم و فاسق لوگاں لی راہ ہموار کرنا یہ میرا کام نہیں۔ اے او دین دی سمجھ، کاش کہ خدا دی قسم اللہ تعالیٰ دین دی سمجھ دے دے۔ ہر سال چڑھ دے ہوئے سورج دی پوجا کرنے والے اور چھج ادھر ہی لا دینا جدھر دی ہوا ہوئے، اور مخالف سمت لی چلنے لی تیار نہ ہونا کیونکہ تکلیفاں دا رستہ ہے۔ اے حضرت حسین ابن علی سی، اگر حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نے اے سیاسی بیعت کیتی ہوندی، خدا دی قسم اج ممبر تے بیٹھ کے میں صرف نماز اور روزے دی بات کردا، حج اور زکوٰۃ دی بات کردا، بیعت اور ووٹ دی بات نہ کردا۔